بھائی بدر الاسلام بدر نے آپ کو پیر نصیر الدین نصیر کی وہ تضمین جو حضرت پیر میر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ کی شرح آفاق نعت عاشق متراں دی ودیری ہے کے اوپر تحت اللفظ سنائی. میں چاہتا ہوں دو شعر، کیونکہ وہ بڑی کیفیت والی چیز ہے، دو شعر دو تین اشعار میں تضمین کے وہ جو بند ہے وہ میں پیش کرتا ہوں. درود پاک کا نذرانہ پیش کر لیں تمام احباب. پڑھیے ایک نئی طرح سے میں پیش کر رہا ہوں. دی دل نو تانگ بتیری او دی دل نو تانگ بتیری جدی ازلوں شام چیری ربا وصل دے وچ کی دیری اج سکھ متراں دی ودیری کیوں دلڑی اداس گھنیری اج لولو وچ شوق چنگیری اج نینا لایا کیوں جھڑیاں اج سکھ متراں دی ودیری او دے ہاتھ مہار زمانی او دے دو جگ تے سلطانی او دے ہاتھ مہار زمانی او دی دو جگ تے سلطانی ایتھے گم اکلے انسانی مکھ چند بدر شاشانی مت چمکے لاٹ نورانی مکھ چند بدر شاشانی مت چمکے لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھی ہیں مد بریاں اج سکھ متراں دی ودیری اج سکھ متراں دی ودیری جبا توحیدی زیب تن مدھے تاج رسالت افغن موڈے زلف جویں چڑھیا ساون موڈے زلف جویں چڑھیا ساون موڈے زلف جویں چڑھیا ساون دو ابرو کوس مثال تسل جیتی لوک میاد تیر چھٹن لبا سرخ آنکھاں کے لالے جمل چٹے دند موتی دیاں ہیں لڑیاں اج سکھ متراں دی ودیری او دے حسن دا پرتا شمس و قمر او دے متوا لے بو بکر و عمر
ایہا رکھ سی لاج لحد اندر ایہا صورت شالا پیش نظر رہ وقت نزاتے روزے حشر وچ قبر تے پلتی ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں اج سکھ متراں دی ودھیری. آخری بند سماعت فرمائیں. کی جنوں بشر کی شاہو گدا ڈٹ جسوی نصیر و شان خدا اڈے ہوش تے منہوں بول پیا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا. کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ اکھی کتھے جائڑیاں اج سکھ متراں دی ودھیری.